والنجم إذا غوى ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في مقام آخر ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا حضور آئے ہیں تو انسانوں کو جینے کا شعور آیا جتھوں تک میں پہنچیا تسی نہیں پہنچے تے توجہ بھی میری طرف کرو کوئی آئے جائے تو انہوں نے کی سروکار ہے تسی میرے وال ویکھو میں بھی سفر کر کے تواڈے لیے آیا نا جی تے اللہ دے دین دی خدمت لئی انشاءاللہ اسی چاہنے ہیں کہ اللہ ساڑھے کو کام لے لے ویسے دین ساڑھی خدمت کردہ ہے اسی دین دی خدمت نہیں کردے دین ساڑھی خدمت کردہ ہے تے دین دی وجہ تو اللہ میری تواڈی ملاقات کروائی ہے جتھے میں پہنچیا تسی اتھے پہنچو ذرا حاضر دماغی نال پورا یعنی ایکٹیو ہو کے بیٹھ کے گفتگو سننی ہے 2 گھنٹے ہون 4 گھنٹے ہو جان تسی انشاءاللہ ٹھنڈے دماغ نہ اتھے بیٹھ کے سننا ہے تو پتہ نا میں کنہ دا شگردہ آواز تو تسی سمجھ رہے ہو گے انشاءاللہ تو تمیدن 3-4 گھنٹے سن نا تو جڑا خطاب سی وہ تو 10 گھنٹے تک جاندہ سی کی خیال ہے
ہوں تسا سمجھنا ذرا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی، نکھار آیا۔ حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں، جمع ذہنوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا۔ تہذیب آئی، تمدن آیا، امن آیا، قرار آیا۔ دیکھو نا، ساری دنیا امن تلاش کر دی پھر دیئے، تماکیاں تو جان چھوٹ جائے، دہشت گردی تو جان چھوٹ جائے، مہنگائی تو جان چھوٹ جائے، تے سادہ جی گالے علامہ اقبال نے سارا فکرہ بول کے تے گالی مگا چھڑی، کہنے لگے تہذیب آئی، تمدن آیا، امن آیا، قرار آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ کہاں ہے کس نے سردار انبیاء نہ کہو، یا ایسا نہ کہہ لیے کون یہ کہتا ہے حبیب خدا نہ کہو، بلکہ یہی فلسفہ ہے قل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو پر خدا نہ کہو، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دونوں جہاں میں ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمدہ سلامات کبریائی پاک مقدس مطہر معلا قلبیں اللہ جل شانہ واسطے، جو اللہ پوری کائنات دا خالق و مالک، رازق، داتا، دستگیر، ان اللہ علی کل شیء قدیر، فعال لما یرید، انہ هو یبدئ و یعید۔ اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام کائنات، امام المرسلین، رحمت للعالمین، امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، سید ولد آدم، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ، امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے قرآن مجید دے اندروں دو مختلف مقامات تو 3 آیات بینات میں جناب دی عدالت اندر پڑھنے دا شرف حاصل فرمایا۔
तुसी सारे मिल के मैं अपने उलमाए किराम दी मौजूदगी अंदर जनाब को इल्तजा करांगा जिस तरह उलमाए किराम दियां दुआवां ने तुसी भी दुआ फरमाओ अल्लाह सानू सारियां नू सुन सुना के अमल करन दी तौफीक अता फरमाए। अमल से ज़िंदगी बनती है जन्नत भी जहन्नम भी, खाकी अपनी फितरत में नूरी है ना नारी है। मेरे बरादर भाई मोहम्मद इरफान साहब ने मेरे ज़िम्मे यतीमों के आंसू इस मजमून नू लगाए। मैं अपने रब कोलो तौफीक तलब करना और अपने स्टेज दी जीनत अकाबिर उलमाए किराम दी एक याद मोहतरम महमूद अहमद मिर्ज़ा साहब उन्होंने को दुआवां लेने के बाद मैं अपने अल्लाह को फजल दी तौफीक रखना मंगना और उहदे को अपने उहदा जो फजल है अल्लाह अपनी रहमत फरमा दे। जितनी देर भी मेरे तुहाडे दरम्यान वक्त गुजरेगा मैं अमानत समझ के इंशाअल्लाह गुफ्तगू करनी है, क्योंकि ये वक्त मेरे तुहाडे दरम्यान अमानत है। मैं क़यामत नूं अल्लाह दे हाँ इहदा जवाब देआं। जिहड़ी गल करांगा इंशाअल्लाह दलाइल नाल मुदय्यन होएगी, गुफ्तगू सीने अंदर समा जाने वाली होएगी इंशाअल्लाह। पूरी तवज्जो नाल कवी असाब लैके बैठ के गुफ्तगू समात फरमाओ। जरा असल दे अंदर असी यतीमा का जड़ा मानस समझे है ना, वो असी ये समझे है कि जनाब जेड़े बच्चों के माँ बाप फौत हो जाते हैं वो बच्चे यतीम हो जाते हैं। असल दे अंदर असी यतीम नू समझिया ही नहीं। अगर कुरान की जितनी नसूस ने ना उन्हें गौर किया जाए तो यकीनन ये बात रहे कि यतीम 4 किस्म के तबकियां नू कहा जाता है। कितने किस्म के तबके ने? 4 किस्म के तबकियां नू यतीम कहा जाता है। नंबर 1 यतीम कहा जाता है बुढ़ड़े बाबे नू। किनू बोलो? बुढ़ड़ा बाबा ज़ईफ़ुल उमर आदमी, उन्होंने सही माने अंदर यतीम कुरान ने उस बंदे नू कहा है। दूसरे नंबर ते जेड़ी बेवा औरत है ना उन्होंने कुरान ने यतीम कहा है। नंबर 3 वो जेड़ी मुतलका खातून है ना उन्होंने भी यतीमी दे जिम्मे च लिखा जाता है। नंबर 4 वो बच्चा जिसका वालद फौत हो जाए उन्होंने यतीम कहा जाता है। लो वीरो ये 4 चीज़ा ने, इन्ह 4 किस्म के लोग इन्ह के दर्द नूं तुसा अगर समझ लो तो तुहानूं पता लगेगा यतीम असल कहंदे किनू ने। कुरान मजीद जिहड़ी आयात बय्यनात मैं तुहाडे सामने पढ़ियां ने ना, सूरह अद-दहर दे विच अल्लाह करीम ने की फरमाया, ओ मैं कुरान दी आयत लवांगा और बुनियाद पकड़ांगा अपने मजमून दी और शान नज़ूल भी विच रहेगा, दीगर बातां भी दरम्यान च रहनगियां। तवज्जो फरमाना। मेरे और तुहाडे प्यारे महबूब आका हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, पहले मैं गल समझा लवा सोनिया, इस महफल विच बहन वाला बंदा कोई आम ते बंदा नहीं है। अल्लाह करीम ने इनू बड़ियां शाना बख्शियां। तुसी बड़ी अजमत वाले लोग हो जेड़ा इस मुकाम ते बैठ के अल्लाह दे कुरान नू सुनदे पे हो। आओ जरा तवज्जो फरमाओ। मेरी भी ख्वाहिश है, मेरे उलमा दी भी ख्वाहिश है, तुसी आए हो गुनाहां दे अंबार लेके इथों जाओ ते अल्लाह दी रहमत दे खजाने ले करके जाओ। ये
ہر خطیب دی خواہش ہے تے میرے بابا جان نے جڑیاں گلاں تانوں سنائیاں میری تے تہاڈی سب دی اصلاح اندر انہاں دی بات نو اگے بڑھانا چاہنا وا انہاں دی گل نو عظمت تے مقام تے مرتبہ دینا چاہ رہا وا سوندیا جانا تسی آئے ہو تسی عام لوگ نہیں ہو جاؤ تے جولیاں رب دی رحمت نال اللہ تعالی دے فضل نال اللہ تعالی دی رحمت نال بھر کر کے لے کر کے جاؤ اللہ دا قرآن پڑھا پھر تانوں حدیث سناواں گا سونیا اللہ دا قرآن کہہ رہا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما قرآن نہ قرآن سونیا اللہ کریم نے پیارے قرآن اندر فرمایا او دنیا والوں اللہ بھی اپنے سونے نبی تے درود پڑھدا ہے سونے نبی اللہ دے نورانی ملائکہ فرشتے بھی نبی پاک تے درود پڑھدے نے اے ایمان والےو تسی بھی درود پڑھو درود پڑھنے سونیا آؤ ذرا توجہ فرمانا صحیح مسلم اندر روایت گل سننا ذرا فرمایا من صلی علیہ عشرن علیہ من صلی علیہ واحدتن فصلی اللہ علیہ علیہ عشرن جس بندے نے ایک مرتبہ سونے نبی تے درود پڑھیا اللہ تعالی جنت وچ 10 درجے بلند فرمائے گا آؤ ذرا سونیا اگلا جملہ دے نالو زیادہ زوراور من صلی علیہ عشرن فصلی اللہ علیہ مئتن جس بندے نے 10 مرتبہ سونے نبی تے درود پڑھیا اللہ تعالیٰ دن جنت وچ 100 درجے بلند فرمائے گا اگلا جملہ دے نالو زیادہ زوراور فرمایا من صلی علیہ مئتن جس بندے نے 100 مرتبہ درود پڑھیا ہوئے گا سونے محبوب کریم دے درود و سلام پڑھ کے بندہ اللہ کریم دے بارگاہ اندر پیش ہوئے گا نا زمینہ مربع اندر کھیتیاں باڑیاں اندر زمینہ کاشت کر دیا ٹریکٹر چلا رہے ہیں گڈی چلا رہے ہیں دکان دے بیٹھے ہیں جس حالت اندر بھی ہوئے سونیا 100 مرتبہ 24 گھنٹے اندر درود پڑھ لویں حدیث بیان فرما رہی ہے قیامت والا دن آئے گا فرمایا کتب اللہ بین عینیہ براءۃ من النار فرمایا او بندہ ہے نا جڑا درود دی برکت نال جہنم دی آگ تو آزاد کر دیتا گیا ہے اگلا جملہ ہے دنانو زیادہ زوراور وَأَسْكَنَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ الشُّهَدَاءِ اللہ قیامت والے دن شہیدان دنال جنت دا داخلہ عطا فرمائے گا اے سونیا گل سمجھ لے اس واسطے حدیث سنائیے تاکہ سونیا درود و سلام پڑھے دوسری حدیث وچ گناہ دے معافی دے درجات صحیح نے کے بام دیئے او دے اندر گناہ بھی معاف ہوندے نے اللہ تعالی برابر برابر نیکیاں بھی عطا فرما دے نے الگڑ سونیا میرے سونے پاک نبی جناب محمد الرسول اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم میرے توڑے پیارے نبی اللہ نہ سونیا سونے نبی نے قرآن پڑھیا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا
नुत्इमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा। अल्लाह करीम दा सोना कुरान ऐलान कर रहे ना सोनिया, जिस वेले दस्तरखान इंसान खाना खाने वास्ते दस्तरखान सजा लेंदा है, या इस तरह ना मैं तुहानू गल सुना देवा। अल्लाह अकबर सोनिया, हजरत अली मौला रज़ी अल्लाह तआला हजरत अली उल मुर्तज़ा सोनिया, आज रमजानुल मुबारक दा 14वां दिन है। 14 दिनों के बाद अज मेहनत मजदूरी करके अपने घर विच पलट करके आए ने ना। रमजानुल मुबारक दा 14वां रोज़ा है। हजरत बीबी फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा सय्यदतुन निसाई अहलिल जन्ना, जनाब सैयदा फातिमा ने भी रोज़ा रखा आया। हजरत हसन भी रोज़ा रखा ते हजरत हुसैन भी रोज़ा रखा। जनाब अल्लाह अकबर जनाबा ज़ैनब ने भी रोज़ा रखा आया। अल्लाह दी कसम रोज़े दी हालत अंदर ने ना हजरत अली भी रोज़ा रखिया ते अज दिहाड़ी लेकर के ते 4 रोटियां दी दिहाड़ी लेकर के घर वापस आए ते 14 दिनों के बाद आए। अल्लाह अल्लाह सोनिया, हजरत अली ने फरमाया, ए मेरी प्यारी फातिमा आटा गुन्नो ते रोटियां बनाओ, आज अपने बेटियां नु पेट भर करके खाना खिलावांगा। आज अपने बेटियां नु खाना खांदिया वेखांगा ते तसल्ली हो जाएगी। अल्लाह अल्लाह सोनिया ते जीन नू सुकून मिल जाएगा। अल्लाह सोनिया, अल्लाह जी तेरिया हिकमत अपनिया ने तू जो चाहे वो करके दिखाने ते कुदरत रखना है। अल्लाह करीम ने फरमाया, नाना मेरे सोने अली अपने आप चला गला करता होएगा, ऐ मेरे अली तू ते बच्चियां नू खाना के जनाब खांदा वेख के खुश होएगा, लेकिन मेरी तदबीर कुछ और है, मेरा फैसला ते मेरा अमर कुछ और है। फरमाया सोनिया वेखो तो सही अल्लाह दा अमर पूरा होया करदा है। अल्लाह ना सोनिया, हजरत फातिमा ने पहला रोटी अल्लाह अकबर तवे दे ऊपर पहली रोटी पाई ना, इधरों दरवाजे ते दस्तक होई, मंदक कलबाब कौन? फरमाया आना मिस्कीन, मैं मिस्कीन। अल्लाह सोनिया आ वेख लेना। फरमाया कादे लिए आए हो? फरमाया सोने रोज़ा रखिया होया है, अम्मी घर विच नहीं है, अम्मी वफात पा गई है, घर विच खाना पकाने वाला कोई नहीं, सानू खाना चाहिए ते भूख लगी हुई है, रोज़ा रखे, रोज़ा अफ्तार करना है। हजरत अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु ने अपनी पहली रोटी उतारी ते मिस्कीन दे हाथ विच दे छड़ी। इस तरह सोनिया अल्लाह अल्लाह सोनिया, फिर जनाब दूसरी रोटी तवे ते आए, फिर दरवाजे ते दस्तक होए, मंदक गलबाब होन कौन दरवाजा खटखटान वाला? फरमाया आना यतीम, मैं यतीमा। अल्लाह अकबर हजरत अली दरवाजा खोलिया, एक बुढ़ड़ा ज़ईफ़ आदमी सोनिया सोटी दा सहारा लगाए हुए हजरत अली दे दरवाजे ते आया। सोनिया भूख लगी हुई है ते खाना खाना है, रोज़ा रखा होया है, रोज़ा अफ्तार करना है। हजरत अली उल मुर्तज़ा ने दूसरी रोटी उतारी, उस यतीम नु दे छोड़ी, तीसरी रोटी तवे ते आई, फिर जनाब दरवाजे ते दस्तक होई, मंदक गलबाब होन कौन है? फरमाया आना असीर, मैं कैदियां, मैं खाना खाने सोनिया। अल्लाह अकबर बनी इसराइल दी कैद विचों कैदियां कट के आया, दुश्मनां दियां जेलां विचों रिहाइयां पा के आया, भुख बड़ी लगी हुई है ना। हजरत अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला तीसरी रोटी उतारी ते उस कैदी नू दे छड़ी, उस असीर नू दे छड़ी ना। जिस वेले एक गल होई ते पिछे किन्नियां बचियां? एक रोटी बच गई, एक रोटी बच गई। हजरत अली ने फरमाया, ऐ मेरी प्यारी फातिमा इंज करांगे नहीं ते 4 टुकड़े कर लवांगे, एक बच्चियां नू दे देवांगे ते एक टुकड़ा सी दोवें खा के गुजारा कर लवांगे, लेकिन अल्लाह दी रज़ा तेरा राजी रहना है। अल्लाह अल्लाह सोने जिस वेले हजरत अली मुर्तज़ा ने अमल कर लिया, रोज़ा अफ्तार हो गया, हजरत अली मुर्तज़ा मस्जिद नबवी विच चले गए। अल्लाह अल्लाह
سونے انی دیر نو باروں جناب اللہ اکبر حضرت علی میرے نبی دیا متلاشی نگاما حضرت علی نو تلاش کر رہی نے حضرت علی المرتضی سونے اللہ اکبر سنتا پڑھن واسطے کھڑے ہوئے نہ تو میرے نبی نے اشارہ فرمایا اے میرے پیارے علی آؤ نا میرے والا آؤ نا حضرت علی آئے میرے سونے نبی نے کول بٹھایا کول بٹھا کر کے سونیا میرے نبی نے کانوں پر ہاتھ پھیریا نال میرے سونے نبی نے قرآن دیا تپڑیاں تے قرآن پڑھ کر کے سنایا سونیا دلیل بن گئی ہے نا میرے دعوے دی دلیل حضرت علی المرتضی نے جیویں جیویں عمل کمایا پہلے اللہ اکبر مسکین نو کھانا کھلایا پھر جناب یتیم نو کھانا کھلایا پھر جناب قیدی نو کھانا کھلایا تے قرآن نے بیتیوں میں نقش بیان فرمائے فرمایا ما یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نريد منكم جزاء ولا شكورا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھے ہوئے فرمایا قرآن دیاں ایہی ایتا پڑھیاں حضرت ابو بکر خاموش ہو گئے حضرت ابو ہریرہ نے فرمایا سونے ابو بکر جی جدی تفسیر بیان فرماؤ حضرت ابو بکر نے اپنے علم نال تفسیر بیان فرمائے پھر اسی طرح حضرت عمر کو لو پوچھا گیا حضرت عمر نے بھی اپنے معنی اندر وہ دی تفسیر بیان فرمائے پھر حضرت عثمان کو لو پوچھا گیا پھر انہوں نے بھی تفسیر بیان فرمائے انہی دیر نو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما وہ تشریف لے کر کے آئے انہوں کو لو تفسیر پوچھے گئی حضرت عبداللہ ابن عباس نے بھی جو تفسیر بیان کی تھی جانی سی بیان فرمائے پھر اس نے بات سونیا میرے سونے پاک نبی تشریف لے آئے میرے سونے نبی دے سامنے حضرت ابو ہریرہ نے قرآن دیا ایتیں کھولیاں تے پڑھیاں پر میں سونے و تفسیر طلب کرنا چاہنا وا میرے نبی نے ہلکا جا تبسم فرمایا پیارے ابو بکر نو کیا سونے و توانو سمجھ نہیں آئے ابو ہریرہ نو بھوک لگی ہوئی ہے ابو ہریرہ روٹی مانگ رہا ہے رضی اللہ تعالی عنہ اللہ نہ سونیا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم کنیا شانہ تے کنا مقام لے کر کے آئے الگر سونیا میں یتیموں دیاں گلنا کرنا چاہ رہے ہیں ویسے پتر ایک گل ہے تسی خطاب کر لو میں ہٹ جانا ٹھیک ہے نا ہون نہیں تسی بولنا نہیں تو میں تنوں ایتھے باہ کے تے آپ ایتھے بہ جانا پھر تواڈے کو تقریر کرانی کر لو گے ٹھیک ہے نا ہون نہیں بولنا میں اشارے کر رہا میں تانوں اثر نہیں ہو رہا میرے ڈنڈا پھڑا دے تے میرے کول جڑا بولے میں پیچھے تون چ ماراں گا ایک مجلس دا سارا سلسلہ خراب ہو جاتا ہے سنو اسی تے قرآن دے خادم اینا نہیں سانو کرنا چاہیے بچے ساڈے پیارے نے لاڈلے نے تھوڑا جا غصہ بھی کرنا چاہیے تاکہ اینا تے اللہ رحم فرما دے اینا دے سینے اللہ قرآن واسطے کھول دے دعا کرو اللہ اینا بچیاں نو دین دا خادم بنائے اللہ اینا بچیاں نو دین دا عالم بنائے عالم دوراں بنائے محدث دوراں بنائے اللہ میریاں دعاواں نے اس فقیر دیاں اس سید زادے دیاں دعاواں نے اللہ انہاں بچیاں دے حق وچ قبول فرما اللہ اکبر اللہ سننا ذرا سونیا یتیمہ دی گل کتھوں شروع فرماواں ذرا میرے ڈوڈے پیارے نبی دی عمر چھوٹی جائیے نا سونے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا سیرت ابن ہشام اندر لکھے ہے اللہ دے نبی ایک دن سونیا سردار عبد المطلب دی انگلی نال لگے ہوئے نا اللہ اکبر مکہ شریف دے مدینہ بازار اندر مکہ تو
المکرمہ دیاں گلیاں اندر چل دے پہنے نا ایک چھوٹا جتنا بچہ روندا ہویا نظر آیا چھوٹا جہا بچہ جس وقت میرے نبی نے ویکھیا چھوٹی جی عمر سونیا چھوٹی جی عمر نا چھوٹی جی عمر دے اندر سونیا سونے پاک نبی نے فرمایا دادا جان اس بچے نو پوچھیا جائے اے بچہ کاتوں رو رہا ہے آوازاں لگیاں پھر جناب پوچھے ماں نے پوچھیا تے دسیا گیا ہے بس بچے دی ماں بھی نہیں باپ بھی نہیں دونوں معاملات اندر یتیم ہے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں نو روندیا ویکھیا پھر اللہ دے سونے نبی نے انہاں نو سینے نہ لگایا چھوٹی عمر ہے چھوٹی عمر سندر سونیا بچیاں نال پیار کرنا بھی میرے سونے نبی دی سیرت ہے میرے سونے نبی دا مقام و مرتبہ میرے سونے نبی دی شان عزت و عظمت مقام ہے میرے سونے پاک محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم خرد والے ہو جیلم والے ہو گل سمجھ لینا میرے ٹاڑے پیارے نبی بھی جدو دنیا تے آئے سننا اللہ کریم نے اللہ اکبر باپ جیسی انہاں کو دولت لے لئی باپ جیسی دولت انہاں کو خرید اللہ اکبر لے لئی سنا بابا دنیا تو چلا گیا تے جناب سیدہ آمینہ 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 سونے نبی نال محبتاں کر دیاں رہیاں سونے جناب اللہ اکبر میرے نبی نال لاڈو پیار کر دیاں رہیاں اللہ دا قرآن دا سریا سنیا آؤ ذرا غور فرما دیا جانا فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى اللہ سونے ہم ویکھ لے شانات مقام اللہ نے فرمایا اے میرے محبوبہ گھبرائی نہ میں تینوں ایسے مرتبے دینے نے تینوں ایسا مقام دینا ہے ایسیاں بلندیاں جو دینیاں نے نا اللہ کریم اعلان فرماندے چلے گئے شانات دندے چلے گئے نواز دے چلے گئے نے نا نواز دیا ہوئی مقام آیا میرے سونے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم جس ویلے سونیا بازاراں وچ چھوٹے جے بچے نو روندیاں ویکھیا اسے ویلے سونیا بچے نو پکڑیا لاڈو پیار کیتا تے دادے دی جیب وچوں کچھ پیسے تے کچھ درم و دینار دے کر کے بچے نو گھر روانہ فرمایا تے اس طرح نہ گل دل نو لگ گئی فرمان لگے دادا جان اے ویکھو نا جدا بابا بھی نہیں ماما بھی نہیں باپ بھی نہیں ماں بھی نہیں ایک دنیا اندر روندہ پھرتا ہے تے فرمایا میرے ابو عبداللہ کتھے نے منوں میتے اپنے ابو نال ملنا چاہیدہ ہے اللہ اللہ سونیا انی گل سنیے تے پھر جناب اللہ اکبر حضرت عبد المطلب دے کلیجے نو روگ بہ گئی اسے ویلے سونیا اللہ اکبر کار تشریف لے آئے اللہ اکبر جناب آمنہ نو میرے سونی نبی نو پکڑا دینے دے بعد اللہ اکبر فرمایا آمنہ عجین جدا سوال کردہ پہ آئے آپ تنہائی وچ بے کے سردار عبد المطلب اتنا زیادہ رہے نہ سونیا آج بچے دیاں یتیمیاں یاد آئیاں علم یجد کا یتیمن فرمایا سونیا اللہ سونے دا قرآن کہہ رہا ہے محبوبہ اپنیاں یتیمیاں تے یاد کرو نا اللہ دے سونے نبی دا بچپن تے یتیمی والا دور اج گزر رہا ہے اللہ حضرت آمنہ نے ارادہ فرمایا میں کیوں نہ اپنے بیٹے عبداللہ اپنے بیٹے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے لوا تے لے کے جا کے اللہ اکبر جناب دے ابے عبداللہ دی قبر کیوں نہ وخا کے لے آوا سونیا مکہ المکرمہ وچوں سفر شروع فرمایا جناب سیدہ آمنہ تے ام ایمن تے میرے سونے نبی تنہ جیاں تے قافلہ سوار ہویا تنہ قافلیاں تے سوار قافلہ جا رہے ہیں اللہ اکبر مکہ تو نکلے تے مدینہ دی طرف مہینہ پر قیام فرمانے دے بعد اللہ اکبر سونیا واپسی مقام ابوان تے آکے طبیعت خراب ہو گئی اللہ نہ سونیا
الرحیق المختوم وچ مولانا صفی الرحمان مبارک پورے لکھ دینے نا امی جان آمنہ دی طبیعت خراب ہوگی سفر دی تھکاوٹ دی وجہ کر کے اللہ میرے نبی سونے سننا تے چھوٹے جیسا تے اے بھی یتیم سننا میرے نبی اللہ اکبر سونے کیتے ابواب بستی اندر جاندے نینا ابواب بستی وچ چھوٹے چھوٹے پیر نینا جناب ام ایمن بھی نال نال نینا آپ جاندیاں نینا سونے او تو کسے حکیم دے کسے طبیب دے کسے بڑے نو لے آما واپسی پلٹ کر کے آندے سونے جس ویلے کوئی حکیم دے طبیب نہ ملیا واپسی پلٹ کر کے آئے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جناب ام ایمن واپس پلٹیاں میرے سونے نبی جناب محمد الرسول اللہ نو ماں نے پکڑیا تے سینے تے لٹا لیا لمبی عمر دیاں دعاواں کر دیاں رہیاں اللہ کو لو التجامہ کر دیاں رہیاں تے نال میرے سونے نبی دے اتھرو جڑے سننا یتیموں کے انسو سونیا یتیم سب نالوں بڑا تے میرا سونا پاک محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم الغرض سونیا حضرت آمینہ انتقال کر گئیا جانے جان آفرین دے سپرد کر گئیا جس ویلے حضرت آمنہ دا انتقال ہویا حضرت آمنہ دے انتقال دے بعد اے دوہاں جیاں دا قافلہ جس ویلے مکہ مکرمہ اندر پہنچیا تے سردار سننا ہر روز مجنہ مدینے دے بازارات دے چرایاں اندر کھڑے ہو جاندے عام جان والے انو پوچھیا کر دے او قافلے والے او سناؤ میری آمنہ دے کی حال لینا میرے عبدالجنہ محمد دے کی حال لینا اللہ اکبر سونے عام چال پوچھیا کر دے عرض گارد آج میرے سونے نبی بھی تشریف لے کر کے آئے میں گالک کے بڑھانا چاہنا یتیموں کے ہنسو سونے اللہ اکبر سونے حضرت ایمن نے جناب آمنہ دے پیغام میں دیتے پھر جناب عبدالمطلب سردار عبدالمطلب خدمتاں کر دے چلے گئے نوواں کی سالہ دی عمر ہوئی ہے نا میرا سونا پاک نبی دا اللہ اکبر سونے عمر تو 8 یا 9 سالہ دی ہوئی سردار عبدالمطلب انتقال کر گئے ان آسمانہ والے رب نے فرمایا سونے سردار ابو طالب دی زندگی وچ آئے سردار ابو طالب دی سونیا اونا دی جناب اللہ اکبر اونا دی جناب خدمت گزارے وچ آئے حضرت سردار ابو طالب انہی خدمتاں کریا کر دے الگر سونیا یتیمہ دے آنسو سردار عبدالمطلب دے جنادے نال میرے نبی روندے روندے جا رہے نا اللہ سونیا اللہ اعلان دے کردہ ہوئے گا علم یجد کا یتیمن فآما سونیا ویخ اپنی یتیمینو سون چل سونیا کہ میں قرآن پڑھنا چاہنا وا اور میں گل معاشرے تے لے آنا چاہنا وا او اللہ سونے دا قرآن پڑھا دے بعد کے تورا اللہ سونیا فرمایا یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون فرمایا سونیا اعلان جو ہو گیا اللہ کریم نے پیارے قرآن اندر فرمایا اے اہل ایمان لا تلہکم اموالکم ولا اولادکم سونیا ویکیا جے کتے توانو ٹواڈا مال تے ٹواڈی اولاد کتے علاق نہ کر دے لا تلہکم اموالکم ولا اولادکم فرمایا سونیا اعلان جو کر دیتا گیا ہے لا تلہکم اموالکم ولا اولادکم
اولادکم سونے اعلان جو ہو گیا کہ تے ماں تے تیری اولاد تینوں اللہ دے ذکر کو لو ہلاک نہ کر دے وے تینوں اللہ دے ذکر کو لو غافل نہ کر دے بے شک اے عمل تیرا وَمَن يَعْمَلْ فرونیا اے تیرا عمل ہے نا جڑا تینوں اولئک هم الخاسرون خسارے وچ نہ لے جائے اللہ دے سونے پاک نبی نے فرمایا اے جڑا بابا ہے نا بابا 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 سونیا بابا اللہ سونے نے اعلان جو فرمایا میرے سونے نبی نے فرمایا جڑا بابا ہے نا بابا ایدیاں بڑیاں خواہشاں نے نا انج گل سمجھا کے بات ہونا و موضوع اپنا کمپلیٹ کرنا چاہنا پتہ تے منو اے نا پرچیاں منو قادیاں دیتیاں جا رہیاں نے سمجھ رکھنا سونیا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان غور کر دیا جانا ایک بندہ ہے نا بابا ہے نا اللہ تعالیٰ نے انہوں صاحب اولاد جو کر چھوڑیا صاحب اولاد ہویا بابے نے ساریاں مٹھاسوں پر قربان کر چھوڑیاں بچہ پرورش کردہ رہا آج بچہ جوانی اندر آیا بچے دیاں شادیاں بھی کیتیاں تے بڑے چاہ بڑے بڑے سونے محال تے ہیرے تے جواہرات گرام در سمائے نے نہ سونیا ساری زندگی بچیاں نوری دا کھانا کھلاندہ رہا ہے ساری زندگی کدی متھے تے رکاوٹا نہیں پائیاں کدی سونیا تیور نہیں بدلے اپنے چہرے دے جن بچے نے جناب دن دے اندر ہزاراں روپے آبی منگے آئے تے باپ نے تلی تے رکھے اپنے بیٹے نو الوداع فرمایا ہے اللہ اللہ سونیا آج بیٹا تعلیم حاصل کر رہے ہے آج بیٹا اللہ سونیا اللہ اکبر جا رہے ہیں تے بچہ کچھ بڑھنا چاہ رہے ہیں باپے نے اپنے بیٹے تو بڑیاں امیدہ لگائیاں توجہ کری نا دل دی اللہ اکبر جناب دل نو نرم کر سونیا بات اپنے سینے میں سما کے لے جا علامہ یزدانی فرمایا کر دے سننا اپنے سینے نو ٹیپ ریکارڈر بنا کر کے بیٹھو میریاں باتاں اپنے سینے وچ ریکارڈ کر کے لے جاؤ فرمایا سونیا بابے نے بڑیاں محنت کی دیاں تے بچے دی تعلیم و تربیت تے پیسہ بڑا خرچ کیتا تے بابا اللہ سونیا جو بچہ جوان ہو گیا بابے نے اس بچے دی شادی کی تھی بڑے بڑے چاوانا رشتہ دار عزیز و اقارب اپنے بیگانے سارے انو بلایا شادی تے سارے اللہ اکبر سونیا شام میں آنے لگے ہوئے ننا اللہ اکبر سونے سونے لوگ تے سونے سونے لباس پہنے ہوئے کبیاں تے جبیاں والے تے سینڈلاں والے بھوٹا تے پجن اللہ اکبر سونیا کاٹنا والے لوگ آ رہے ننا اللہ اللہ سونیا باپے نے بڑیاں محنت کی دیا اللہ سے جس ویلے شادی ہو گئی ایک بچے دی شادی کی تھی اللہ نے دوجے دی توفیق بخشی دوجے دی شادی کر لئی پھر اللہ نے تیسرے دی بخشی توفیق دے تیجے دی کر لئی تینہ بچیاں دیاں شادیاں ہو گئیاں ہن بابا سونیا ویخ دے صحیح نہ جڑے کمرے اپنے آرام واسطے بنائے سن پہلے ایک کمرہ پہلے نو دیتا پھر دوجے نو دیتا تیجے نو دیتا آپ بیٹھک بچ آیا اللہ دیاں کرنیاں تے اللہ دی طرفوں مرایا بچیاں دی اماں جان انتقال کر گئیاں فوت ہو گئیاں تے اللہ اللہ سونیا جس ویلے امی انتقال کر گئی بابے نو جناب نوہ نے ددکار نہ شروع کر چھڑیا او بابا کدی سوچیا کرنا تیرے کولو سوال کر دے سنا بابا نماز دا ویلا ہی نماز کر کے پڑھ لے تے بابا آگ دسی مولانا اجے بڑی زندگی پہی ہے اجے تے میں جوانیاں مارنیاں ننا اجے تے میں اپنے بچیاں دے لاڈ ویکھنے ننا اجے تے میں اپنے بچنا پوتیاں دے راستے ویکھنے ننا اجے تے انہاں نو میں کھلانا ہے نا انہاں دیاں محبتاں میں ویکھنیاں ننا اللہ نے مینوں بڑی لمبی زندگی دتی ہے سونیا لیکن نا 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 اے تیرا دکھلاوا اے تیری بول جھوٹے بھی تے ہو سکدے نے نا اے سونیا تیرے بول غلط بھی تے ہو سکدے نے نا اللہ سونا اعلان کر رہا ہے نا آج امی انتقال کر گئی بابا بڑھے وارے آیا آج سونیا ویکھ لے گھراں وچ باہر لگیاں چھوٹے چھوٹے بچے آئے بابا اور یتیم ہو گیا ہر پاسیوں بابا فیل ہو گیا ہر پاسیوں سونیا حالات اس طرح دے ہو گئے بہواں نے دکے دیکھ کے گھروں باہر کر چھڑیا بابا ساڈے سین وچ تو کیا نہ کر اللہ نہ سونیا انج نہ کریا کر بابا چلو گھروں باہر نکل جا آسمانہ والے رب نے فرمایا وَأَنْفِقُوا
مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت. اے بابا کیا کرتا سی نا, میں موت تو پہلے اپنے بچیاں تے خرچ کراں. وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ. سونیا اپنا رزق خرچ پہ کر دے کنا دے سونیا. اس دھوکے باز اولاد تو سونیا میں آخنا وا تسی آکھو کیویں ہو سکدا ہے میرا پتر ہوے تے میرا خون ہوے تے کیویں ہو سکدا ہے جناب آرام خور ہو جائے گا. اللہ دی قسم جڑا بچہ آج تیرے کہنے تے مسجد وچ نہ آوے, آج تیرے کہنے تے بچہ قرآن نہ پڑھدا ہوئے, تو ایک کدی امید نہ رکھی تو مر جائیں گا. تیرے بعد تیری قبر تے بیٹھ کے قرآن پڑھن گے. ایک کدی امید نہ رکھی کہ اے بچے کل نو جوان ہو کے تیرے واسطے صدقہ جاریہ بندے پھرن گے. نہ سونیا ویکھ لے کہ ساری زندگی جدوں مولوی تینو کہندا رہیا اوے سونیا اذان ہو گئی ہے مسجد والا آ جا, تے تیرے آواز بلند ہویا کر دے سن. مینوں بڑیاں عمراں نے نا, میں تے اجے اپنے پوتیاں دیاں گیماں ویکھنیاں نے نا. اج عمر ڈل دی پئی ہے, بائی بھی اپنے دروازے تے بٹھانے نو تیار نہیں, کوئی بھی کسے نو بٹھانے واسطے تیار نہیں ہے. اس بابے تے دو کون ویکھے, نہ تے پتر ویکھ دے نے تے نہ نوواں ویکھ دیاں نے, بہنا بھی نہیں ویکھ دیاں. سونیا ویکھ دے صحیح نہ بابا ویکھے نہ کوئی اور ویکھے. بابا ان گلیاں وچ آسماناں تو آوازاں لگیاں وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ وَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قریب فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. اللہ اعلان کر کے کہہ رہا ہے او میرے پیارے بندے ہن میرے بوئے تے آ جا. ہن موت تو پہلے بڑھا ہو گیا ہے, داڑیاں بھی چٹیاں ہو گئیاں. ہن تے او پگ بڑی شان والی جی جڑے سر دے اوتے لے کے پھریا کردا سی نا, ہن تے محلے دار وی تینوں چنگی نظر نہ نہیں ویکھ دے. میرے بوئے تے آ جا, میرے بوئے تے آئیں گا میں اپنی رحمتاں وَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. آ جانا میرے بوئے تے آ جا, اذان سنیا کر تے مسیح تے آ جا, مسیح تے آ کے تے سجدہ کر تے سونیا سجدہ کر کے رب سونے نو منا لے. ہونی ویلا ہے اللہ بڑھے وارے چٹے والاں دا بڑا حیا کردا ہے, اللہ بڑا حیا کر دے. سونیا ویکھ تے صحیح نا اے بابا جس ویلے رب دے در وچ بیٹھ کے سجدے کردا ہوئے گا تے نالے آنسو باندا ہوئے گا, یتیموں کے آنسو. سونیا میرا دعویٰ ہے نا آسمان والے دا عرش بھی ہل جاندا ہوئے گا جس ویلے بابا روندا ہوئے گا تے اللہ کولوں معافیاں منگدا ہوئے گا. او بڈھا وارا سونیا بڑھاپا انسان تے آیا تے ویکھ لے اللہ دے در وچ بیٹھ کے رومن والا. اللہ فرمائے او سونیا میرے بوئے تے آ کے لا تقنطو من رحمت اللہ, میری رحمت تو کدی مایوس نہ ہومی, کدی مایوس نہ ہومی. یتیموں کے آنسو. سونیا ویکھ لے آج جو جیا کم کریں گا کل تیرے نال بھی ہنجدہ ہوئے گا. آج اس یتیم دی قدر کر, اس بابے بڑھڑے دی قدر کر, اے بھی تے یتیم نا. سونیا میرے سونے نبی بابے نال بڑا پیار فرمایا کردے سن, میرے سونے نبی بابے نال بڑا لاڈ کریا کردے سن. اللہ دی قسم
साढ़े ते गलियां ते बाजारां अंदर बाबे ही मजाक बन जांदे, छोटे छोटे बच्चे बाबे नू मजाक करते रहंदे। लेकिन सोनिया बाबियां दी कदर करया कर। अज ये मिठा मेवा ते सोहनी छां ते जन्नत दा दरवाजा तेरे घरों निकल गया, अज इहदा जनाजा निकल गया ते समझ ले अल्लाह दियां रहमतां समेट के नाल नाल ले गया। महरूम हो जाएगा बाप दियां दुआवां तो, बाप दियां झिड़कां तो महरूम हो जाएगा। सोनिया मेरे सोने नबी ने फरमाया बाबिया नाल प्यार करया कर। एक ते ए यतीम सी ना, यतीमों के आंसू बाबा बेचारा रोंदा रहा। इन्ना अजल अल्लाह इज़ा जाअ ला युअख्खर। सोनिया मौत आई ते पराया ने जनाजे अल्लाह दे घर विचों उठाए, नहलाया कफनाया ते कफनाने दे बाद कब्रिस्तान ले जाया गया। जिस वेले कब्रिस्तान बाबे नू दफनाया, फिर उस वेले बाबे दे यतीमा दे उत्ते सोनिया मट्टी पान लग गए। यतीमा दे आंसुआं नू दबाना शुरू कर छड़िया। जमीनां सारियां वंड लईयां, बहनां नू भी उन्हां दा हक दे छोड़िया। बच्चियां ने आप भी जायदाद तकसीम कर लईयां। खुद वालिया यतीमों के आंसू जरा गौर दे फरमांदा जाना। मेरे सोने नबी ने फरमाया एक बंदा मेरे नबी को लाया, आगे कहने लगा सोनिया मैं मेरा दिल बड़ा सख्त हो गया है। साडी एक कबीले ना लड़ाई है ना, लड़ाई दी वजह करके सोनिया तलवारां चलदियां ने ना, तलवारां दी जद विच लोग बड़े सारे ने ना, जिन्हां दी कत्लो गारत आम हो जांदी है ना। महबूबा दिल बड़ा सख्त ना, जदों दा कलमा पढ़िया है तलवारां सुट आया, लड़ाइयां छड्ड आया, कबीला भी छड्ड आया। सोनिया दिल बड़ा सख्त हो गया है। हुण मैं दिल दी नरमी वास्ते सवाल करना वा। फरमाया जिवें जनाब उत्थे लोकां नूं वड्डदे रहे हो, इस तरह अपनी गली विच निकलिया करो ना। जदों दस्तरखान ला लवो, दस्तरखान सजाओ ते सोनिया छोटे छोटे बच्चे वेखिया करो ना। छोटे छोटे बच्चे जेड़े जनाब गलियां अंदर फिरदे ने ना, उन्हां नूं दस्तरखान ते ले आओ, उन्हां नूं खाना खिलाओ, नाल शफकत वाला हाथ उन्हां दे सर ते रखिया करो। फरमाया तेरा हाथ जिस वेले सोनिया ये उस बच्चे दे हाथ ऊपर आएगा, अल्लाह आसमाना वाला तेरे ते रहमत फरमाएगा। इसी तरह सोनिया मेरे नबी सोना अमल करके भी विखाया। सोनिया हजरत मां अम्मी ऐशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा, अल्लाह ना सोनिया मेरे नबी दे घरों ईद उल अज़हा दी नमाज पढ़न वास्ते निकले ने ना। सोनिया जल्दी टाइम सी ना नमाज़े दो अज़हा ईद उल अज़हा दा। अल्लाह दे नबी निकले ने ना, इन्नी देर नूं बाहर निकले, छोटा जिहा बच्चा रोंदा नजर आया। मेरे नबी ने फरमाया ओ दुनिया वालेओ समझ जाओ, समझ जाओ, खुद वालेओ बच्चियां दी कदर करो ते बाबियां दी कदर करो। यतीमां दे हकूक विच मैं एक गल होर करके गल खत्म करनी है। सोनिया आ वेख ते सही ना, मेरे नबी ने उस बच्चे नूं पकड़िया, पुछया ते दसया गया मैं यतीम भी हाँ मस्कीन भी हाँ। लेके मेरे नबी घर चले गए ने ना। घर जाके हजरत हसन दा लिबास उस बच्चे नूं पहनाया। पहनाने दे बाद ऊंटनी ते अपनी सवारी ते सवार कर लिया। मेरे सोने नबी ने ईदगाह अंदर पहुंचे, सहाबा इंतजार फरमाते रहे, इंतजार फरमाया। मेरे सोने नबी आए, ईद की नमाज पढ़ी। अल्लाह अल्लाह मेरे नबी ने उस बच्चे नाल बड़ा प्यार फरमाया। सारे सहाबा भी मेरे नबी की सुन्नत नूं पूरा करते रहे। और दुनिया वालेओ इन्नियां मिसालां इस्लाम अंदर मौजूद ने ना, यतीमा मस्कीना नाल प्यार करने दियां इन्नियां मिसालां अगर पेश करना चाहवा ते सारी रात बीत जाए, मजमून मुकम्मल ना होए। वेख ले सोने अल्लाह दा कुरान की कह रहे हैं, जिस वेले लोग दस्तरखान ला लें, खाने वास्ते दस्तरखान सजा लें, जनाब उस जनाब अल्लाह अकबर पौना ओ बिस्तर जनाब दस्तरखान दे जिस वेले तू सोने रोटियां ला लवे, यतीमां नूं ले आया कर ते खाना खिलाया कर। अला हुब्बी मिस्कीना व यतीमा व असीरा इन्नमा नुतइमुकुम
وجہ اللہ لا نريد منكم جزاء ولا شکورا۔ دوسرا سونے دو ہستیاں ایسیاں بھی نے نا، ایک متعلقہ عورت ایک بیوہ عورت، اے سونے اے بھی تے سونے یتیمی دی زندگی بسر کر دیا نے نا۔ سارے خاندان والے لوگ تانے مار دے رہندے، سارے خاندان دے لوگ انہاں نو تانے مار دے۔ سونے کپڑے اچھے پائے تے تد نگاہاں بریاں، جے جتی اچھی پا لئی تے تد نگاہاں بریاں، جے گلی بازار وچ سونے تیری کتے اسلامی بہن نکل پوے بیوہ یا متعلقہ تے معاشرے دے گندے باشندے او انہاں دے گندیاں نگاہاں اٹھاندے۔ معاشرے اندر یتیمی والا کردار اللہ دی قسم ہے، اسلام اندر ایک عورت دا واقعہ بھی موجود ہے نا، جڑی بیچاری یتیمی اندر وقت گزار دی رہی ہے، یتیمی اندر وقت باس کر دی رہی ہے۔ ایک دن معاشرے دیاں گندیاں نگاہاں دے وجود تک پہنچیاں، جس ویلے وجود تک پہنچیاں آسمانہ والے رب رابطے ڈائریکٹ فرمائے عرشہ والے آگون تے سونیا لوگ نظرہ اٹھان لگ پہنے نا۔ اسلام جیسی دولت اللہ انہوں ادا کر دے، اگر نہیں دینی تے اللہ منو انہ تو دور فرما دے۔ یتیمی والے آنسو نکلے، یتیمی والے آوازہ اٹھیاں، او بی بی سونیا سن سن ذرا گووی تے بی بی گزری ہے نا میرے سونے نبی کو لائی رات دی رات دا ویلا میرے خامن نے منو امی آکھے آئے ماں کہہ چھڑے آئے دورے جناب پچھو جناب جڑے لاکھ قانون چل دے آ رہے نے نا اسلامی شریعت دے او دا دے اندر امی کہنا طلاق ہو جاندی محبوبہ یتیم ہو گئیاں ابا امی پیچھے چھڑائیاں اسلام جو قبول کیتا ہے محبوبہ با خامد نے بھی گھروں کٹ چھڑے بچے بھی جاندے رہے جاواں تے جاواں کیڑے پاسے اللہ اللہ سنیا کوئی ترمیم فرما دیو یا قانون بدل دیو یا اللہ کرو کوئی خیر دی دعا کر دیو۔ فرمایا اے خولا یاد رکھی قانون بدلنے دیا طاقتہ میں محمد دیا نہیں، اے اللہ سونے دے حق وچے اللہ جو چاہے گا وہ کرے گا، اللہ جو چاہے گا وہ کرے گا۔ اللہ نا حضرت ماں جی امی عائشہ فرمانیاں نے نا قانون دی گل دے ختم ہو گئی ہے نا چل چلی جا۔ حضرت خولا فرمانیاں اے میری امی عائشہ تو نہیں جان دی جڑے غریب لوگ نے نا جنہ دے عزت والے لوگ نے نا انہ دے دو ہی گھر نے نا یا ماں پیاندہ یا خامندہ اس بی بی دا اپنے بارے گل کر دیا میرے دو ہی گھر نے نا یا میرے ماں پیاندہ یا میرے خامندہ ماں پیتے پیچھے چھڑائیاں اسلام قبول کر کے آئیاں اور خامندہ دروازہ بھی بند ہو گیا جاواں تے کیڑے پاسے جاواں۔ حضرت مامی عائشہ فرمانیاں میرے سونے نبی دا سونے دا ٹائم ہے تسی باہر چلیاں جاؤ گھر چلیاں جاؤ گھروں نکلیاں میرے سونے نبی دی دالیز اندر بہ گئیاں آسمانہ والے نظرہ اٹھائیاں اکھاں وچوں آنسو آ گئے یتیموں کے آنسو سونیا یتیمہ دے آنسو سونیا اللہ نے آنسو دے کنی لاج رکھی ہے نا اللہ اللہ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَا وَيَكْشِفُ السُّوءَ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ دعا میں سن والا کون اللہ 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 دعا میں اس رحمان دی بارگاہ وچ کیتیاں اور ایک قانون بدل گئے ہن سونے میں گل کراں تے بڑا وقت چاہیدا ہے اللہ نے قرآن نازل فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ اللہ نے قانون ہی بدل چھڑے سارے سراؤن ماں کہے نہ طلاق نہیں ہوگی جاؤ اپنے گھر چلیاں جاؤ
باقی انشاءاللہ پھر زندگی رہی پھر انشاءاللہ بیان کریں گے. زمانہ بڑے ہی شوق سے سن رہا تھا داستہ میری، ہم ہی تھک گئے داستہ کہتے کہتے. آیت فقیر صدا کر چلے، صدا خوش رہو خرد والو، ہم فقیر دعا کر چلے. شریعام چرا کے یہ چراغ رکھا میں نے، جس کا جی چاہے پائے روشنی آ کے، خود ہی کو کار بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بندے بتا تیری رضا کیا ہے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. والنجم إذا غوى